علی دا منکر علی کو من ونج علی دا رتبہ علی بلند علی دا منکر علی کو من ونج علی دا رتبہ علی بلند یا کو ایدا وخا چا ہم سر تے میں بھی آکھا سوال باندے یا کو ایدا وخا چا ہم سر تے میں بھی آکھا سوال باندے حال دے آخری بندے تک توجہ دا طالبان علی دا منکر علی کو من ونج علی دا رتبہ علی بلندے یا کو ایدا وخاچا ہم سر تے میں بھی آکھاں سوال بندے بڑے بڑے کائنات اچکاری نے میں سلام پیش کر لگا علی دے بچڑے نو جاننا ہے جن لوگ حسین آدن وہ ایڈا سونا قرآن پڑھتا ہے قرآن ہوتا ہے احسان مند سارے کاری قرآن پڑھ دے نا ایک قرآن دے ممنون نے میرے حسین بادشاہ دا قرآن ممنون نے آؤ جملہ سنو تین حق تے گلشن نو بہاراں یا علی دتیاں تین حق تے گلشن نو بہاراں یا علی دتیاں تے بے دیناں دے لشکر نو وی بابا جی بہاراں یا علی دتیاں کدی اپنے قاتل نو بے شربت پیش کیتے نے کدی ارمان منگیا تے قطاراں یا علی دتیاں میرے سر کا کربلا کی خاک جو میرے سر کا تاج ہو جائے زمین پہ بیٹھے بیٹھے ہی مجھے معراج ہو جائے خیرات دینا روک لیں اسد یہ کربلا والے دنیا دانے دانے کے لیے محتاج ہو خیرات دینا روک لیں خیرات دینا روک لیں اگر یہ کربلا والے دنیا دانے دانے کے لیے محتاج ہو جائے میری مطلب میں آج کے مہمان ہمارے بھائی ثناء اللہ گوگی صاحب آپ بھی تشریف لائے آپ کو بھی ویلکم کرتا ہوں جملہ سماعت کیجئے گا کہ اللہ نبی قرآن علی دا میں کی دساں شان علی دا پروفیسر صاحب اللہ نبی قرآن علی دا میں کی دساں شان علی دا عجب جتھو عالم رجدے ایڈا دسترخان علی دا ہر گل حکمت دا سرنامہ پڑھتے صحیح فرمان علی دا جتھے جتھے نبی نے تکیا اوتھے اوتھے دھیان علی دا بیعت نہ کیتی سر دے چھڑیا پتر پردھان علی دا بیعت نہ کیتی سر دے چھڑیا پتر پردھان علی دا تے وچ رمضان شہادت پائی مومن سوگ منان علی دا جتھے نعرہ حیدری وجے ساکیو میدان علی دا سچا ہے کردار علی دا کہ پروردگار علی دا سچا ہے کردار علی دا کہ پروردگار علی دا کعبے وچ ظہور جس دا دیکھ تسیم یار علی دا مسجد وچ شہادت پائی اے درجہ سرکار علی دا عرش پری تو اترے لوہا تا بندا ہتھیار علی دا جنگ کسے وچ تو ہی دس چا یا کوئی خالی وار علی دا اوئی کافر مشرک ہویا جس کیتا انکار علی دا لازمی سڑ سی دوزخ اندر جیڑا بھی غدار علی دا جے تو جنت ونجنا چاہنا ہے میں سردار تے دادے دی گل کرنا پیا تے مینوں یقین ہے کہ انہاں سانوں پار لانا ہے انہاں نوں یقین ہے صرف او بولیا جے تو جنت ونجنا چاہنا ہے ایکری نعرہ مار علی دا تے 10 محرم دے وے فرسا جیڑا بھی غم خار علی دا تے سیف جہنم تو نہیں ڈردا کیوں جے ہے حبدار علی دا قسم خدا دی جے سید نہ ہوندے خدا دی خدائی دا چرچا نہ ہوندا اج کل کچھ بندے جڑے نا آلے رسول نوں چھڈ کے دین دی تبلیغ کردے نے میں انہاں چیلنج کرنا پیا کہ دین جڑا نا انہاں مولوی تبلیغ نہ پھیلیا تے نہ کسی ہور بندے دی تبلیغ نہ پھیلیا اس دین دی تبلیغ وچ پاک بطول دے پتراں دا خون شامل ہے قسم خدا دی جے سید نہ ہوندے فین قسم خدا دی جے سید نہ ہوندے خدا دی خدائی دا چرچا نہ ہوندا جے نور اللہ نور مندے نبی نو مذہباں دے وچ کوئی تفرقہ نہ ہوندا کتا سکھو نیزے تے جے نہ چڑھدے سید آلے کیا کوئی پرچا نہ ہوندا دن رات سب کردے مندراں دی پوجا جے زارا دے پتراں دا خرچہ نہ